الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. منغا previous lecture کی ویلیو سیدہ previous lecture 19 کی ویلیو چھے borders بسنگ ورکو او hide and show سکار کی سیدہ I hope تاسو باقی وانی پیشی ہوئی نن با منغا رازو وایو با style group paragraph group منغ سردہ lecture number 19 کی ختم شوی سیدہ آگے کی بس فینش شوی ہو منگ سارا نن با منگ رازو سٹائل گروپ بوایو سا سٹائل گروپ نو سٹائل گروپ با منگ نن ٹول وایو سکا سٹائل کی سشتانے دے صرف سٹائل لے نو سٹائل با ٹول وایو سینا فور ایگزامپل دل ترالم اس ما سکول سمیو لکلو سکول انفارمیشن سینا نامی دا سکول معلوماتو لکل سینا وزر آزم دلہ میں سائز اور کو بولڈ میں کہتا لیک میں دیسے نرسز اور کو مکانا صحیح دا نو دلتا زرس اور کو ما نو زر عظم زوتے مزا بار بار دانا شمر کلے زدیزی کلے جو سٹائل جوڑا والغو آلم صحیح دا نو لتا برا شمیں دیو خدا تیار سٹائل رو دی کمیو دی خوخی دیسے نسا کولے شی اپلائی کولے شی لک دیسے ندا اپلائی کولے شی صحیح دا کتو ویرا دا زمانی دی خواق نوراش کریئٹ اینیو سٹائل خپل زان لے خپل کریئٹ کا زو تو ہم دا سپر امی کریئٹ کا ما تا کریئٹ کا ایم آر سپیس منظور مسٹر منظور پن امی کریئٹ کا خوزی اوکے کو مانا والی زکا چی ما سنگ ٹیکس سلیکٹ کردے دے سنگ لکھائی سٹائل میں سلیکٹ کردے اوکز اوکے کم نوم دا غرنگ کی وجود شی ما سا سٹائل زب موڈیفائی کم زوتیم نا زب بدل جوڑا والغوانم موڈیفائی موڈیفائی کی کم رنگ کی لکل زوتیم لکل لپا کی چلو داسی بھی سائز دی سونے بھی 26 بھی صحیح دم کڑی را والغوانی را چڑی ریک کلر دی بلو بھی اٹالک دی بھی نا بول دی بھی صحیح دم الائمنٹ دی سینٹر تو بھی دا خبرم ٹولی دلتا کی بیلے بھی الائمنٹ وغیرہ ٹولرز صحیح دا انڈینس وغیرہ زبے سمپلی راشم اوکی ہے وکم بس امدہ صحیح دی دا گورا مسٹر منظور کبھی آگ کتاسو دلہ مرکول غالی کم ٹیکس وغیرہ لاغلہ مرکولی شی ڈائریکلی لک صحیح دا نو دا مقصر دی سیشی دا سٹائل کریئٹنگ طریقہ ہوا صحیح دا آئی ہوپ تاسو بیز دکڑی بھی بل کتاسو غالی پدے اپلائی کئی دیزی نمی اپلائی کولی شی کتاسو غالی مطلب کلیر مطلب واپس بدلی تھی کلیر شی صحیح دا مثال دلتا اپلائی سٹائل زب اپلائی کول غالم کمیو سٹائل پہ اپلائی کول غالی دلتا برا شی تو اے مسٹر منظور اپلائی شو کندی خوخ راش سوکا کلیر ایک صحیح دا ری اپلائی مطلب دوبارہ پہ اپلائی شی کچر تے کار نوی کڑے بل موڈیفائی مطلب بل جوڑا وال غالی دیز نمی اپلائی کولی شی لک دائے ثبوت ہوئے مسٹر منظور دا مختلف سٹائل نو دیسنگا چی دا مخامخ دی سید ام دائی دا لدل تم در کڑی نو دیزن ام تاسو سکولے شی اپلائی کولے شی کتاسو غالے چی دا تے منگا لری کو او مغا سٹائل چی کم لمر کڑی اگا بس الک کئی ٹول ٹیکس اور آبا شی تے ما تے خپل نارمال آلت تا کرنوڑ کا کلیر آل فارمیٹ مطلب ہر ستے کلیر کا دیزی کی ہم ام ویلیو سید ہر ستے واپس لری کا نو خپل اول حالت تا وسی شی لی کئی لار شی آئی ہوپ ستاسو بدا ایزی شوی وی ڈیر ایزی ام دے سیدہ پریکٹس پوکا انشاءاللہ سا مشکل با پکی نوی سیدہ نو تاسو ماتا پا کمنٹس کی مویلے شی چی مطلب آیا تاسو لدا سا ماتا پا کمنٹ کی پتہ ہو لگی چی مطلب آزی تاسو با تیسے ایڈوانٹیجز آلے یا اوکانا سیدہ نو انشاءاللہ زب ام دا سی سٹیپ بائی سٹیپ تاسو لے ویڈیوز جوڑوں میں آئی ہوپ So see you in the next lecture. Allah Hafiz.